دے اللہ اکبر اللہ جدو میرے آقا اخوت پائی چارہ قائم کر کے نا فارغ ہوئے میرے آقا دی نظر پئی کہہ دیتے جناب علی دے چہرہ مبارک تے جناب علی دا چہرے تو پریشانی نظر آ رہی ہے فرمایا علی جی پریشان کیوں جے علی جی دکھی کیوں جے فرمایا محبوبہ ایک دوسرے دا پائی بنا دیتا ہے فرمایا محبوبہ میں کلہ ہی رہ گیا اللہ اکبر اللہ غور کرنا توجہ کرنا ایک دی گل کرنا حضرت علی حیدر قرار دی گل کر رہے ہیں کہ دی گل کر رہے ہیں مولا علی دی گل کر رہے ہیں کہ دی گل کر رہے ہیں اپنے امام دی گل کر رہے ہیں کہ دی گل کر رہے ہیں اور جیدے نام تو بغیر نماز نہیں جیدے نام تو بغیر عبادت نہیں جیدے نام تو بغیر تیرا کوئی عمل قبول کرنی ہو کون ہے بولو جناب علی نے تعالی عنہ فرمایا علی پریشان کیوں ہے تیرا کوئی ویر نہیں میں محمد تیرا ویر تو پریشان کیوں نہیں میں کس واسطے ہاں تیرا ویر کون ہے بولو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر گل آگئی ہے اتباع دی گل آگئی ہے نبی پاک دے حکم تے عمل دی آقا نے ہجرت کی تھی توجہ کرے آجے غور کرے آجے جناب علی رضی اللہ تعالی عنہ دا نام لینا اوکھائے جناب علی دی سیرت نام لینا سوکھائے جناب علی دی سیرت عمل کرنا بڑا ہی اوکھائے ہجرت نبی پاک صلی اللہ علیہ وسلم ابو بکر صدیق نو نال لے کے چلے گئے نے اللہ اکبر اللہ حضرت علی نو فرمایا علی جی تسی میرے بستر تے سونے مکے والیاں دیاں امانتاں دے کے تسی ساڑے پیچھے پیچھے آ جایا جے صبح ہوئی ہے میرے آقا علیہ السلام دے گھر دا محاصرہ کیتا ہے مکے دیاں کافرانے میرے آقا نو ختم کرن دیاں تدبیراں میرے آقا علیہ السلام دا آواز دبان دیاں تدبیراں اللہ اکبر اللہ صبح ہوئی ہے جدوں تلواراں لے کے جناب علی رضی اللہ تعالی عنہ دے اللہ اکبر کول پہنچے میرے آقا دے حجرے پہنچے میرے آقا دے بستر تے پہنچے ویکھیا جناب علی نے کسے نے پوچھ لیا علی جی جدوں نبی پاک نے تانوں حکم دیتا ہے تانوں نہیں سی پتا لوگ تلواراں کٹ کے کھڑے نے تانوں نہیں سی پتا نبی پاک دی جگہ تے کافراں نے مینوں شہید کر دینا ہے او علی جی تانوں جان دی پرواہ نہیں سی علی جی کیا تانوں زندگی دی لوڑ نہیں سی علی جی کہن لگے علی جی کہن لگے علی جی کہن لگے علی نو منن والے ہو توجہ کرے آجے علی جی کہن لگے پھر میں کہاں گا توجہ کرے آجے علی جی کہن لگے میرے آقا دا حکم آ گیا سی ہون پاویں جسم دا ٹکڑا ٹکڑا ہو جاندا میں آقا دے حکم دے اگے نا نہیں سی کرنا فرمایا میرے آقا دا حکم آ گیا ہے ہن علی دی جان جاندی ہے جائے پر نبی دے حکم اگے نہ ہو سکتی نہ نہیں ہو سکتی اچھا اے گالے یارو دوستو بھائیو اسی بڑا بیان کرنے ہاں سال بعد صرف 10 دن حضرت علی نے نبی پاک نو بستر تے سوایا فلاں کیتا علی دا مقام عظمت مرتبہ بڑھائی اللہ ہے کوئی شک نہیں علی دے مقام تو انکاری کافر بھی نہیں ہو سکتا مسلمان تے دور دی گالے پر میرے آقا نے بھی تے آکھیا سی نا اللہ اکبر لوگو اے جن اسمان دے تارے نے انیاں نیکیاں میرے عمر دیاں نے اماں جی عائشہ کہن لگیاں محبوبہ اللہ اکبر کا تاریاں نالو زیادہ بھی کسے دیاں نیکیاں نے فرمایا ہاں عائشہ تیرے باپ ابو بکر دیاں نیکیاں اور جڑا نبی دے بستر تے سووے او دا ذکر جڑا نبی نال سووے او دے ایمان نو کیوں نہیں مان دے او جڑا نبی دے بستر تے سووے او علی مقام والا یار جڑے نبی نال ستے نے انہاں نو گالیاں کیوں کٹ دے
او بھی تے میرے آقا نے فرمایا سی میرے آقا مسجد نبوی چاہے صحابہ پریشان ہو گئے آقا فرماندے نے یارو پریشان ہون دی لوڑ نہیں جویں اسی مسجد نبوی چاہیاں کٹھے آیا ہمیں قبر چی کٹھے ہواں گے کل جنت بھی کٹھے جاواں کون نے بولو جناب ابو بکر تے جناب عمر رضی اللہ تعالی عنہ اللہ اکبر اللہ کون جناب علی المرتضی اللہ دے بھی پیارے نے تے اللہ دے نبی جناب رسول اللہ دے بھی پیارے کون نے بولو علی رضی اللہ خیبر دا قلعہ بڑا ہی پریشان کیتا ہے کافرہ نے بڑا ہی پریشان کیتا ہے تے میرے آقا علیہ السلام نے اعلان کر دیتا صحابہ نو کٹھیاں کیتا منادی کرن والے نے منادی کیتی اعلان کرن والے نے اعلان کیتا فرمایا بھی تو انہوں نبی پاک بلا رہے نے سارے یار نبی پاک دے آگے فرمایا صحابہ کل میں خیبر دا چنڈا او دے ہاتھ وچ جینا جے دے نال اللہ تے اللہ دا رسول جناب محمد صلی اللہ علیہ وسلم محبت کردا ہے پیار کردا ہے عقیدت کردا ہے جیڑا رب دا پیارا ہے رب دے نبی دا پیارا ہے کل خیبر دا چنڈا او دے ہاتھ وچ داں گا اللہ اکبر اللہ میں تے سوچ دی دنیا چاہ کے کہنا وا جناب ابو بکر شاید ساری رات نہ ستے ہون اللہ کل خیبر دا چنڈا میرے ہاتھ چاہ جائے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ساری رات دعاواں کرتے رہے ہونگے اللہ خیبر دا چنڈا میرے ہاتھ چاہ جائے جناب عثمان جناب عبدالرحمن بن عوف اللہ اکبر جناب سعد بن ابی وقاص جناب عبیدہ بن جراح اللہ اکبر جناب طلحہ انصاری فلاں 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 صحابہ کرام ساری رات جاگتے رہے اللہ خیبر دا چنڈا ساڑھے ہاتھ جا جائے صبح ہوئی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آئے ساریاں دی ٹک ٹکی نبی پاک دی زبان مبارک تے نبی پاک تے ہوٹھاں تے کہ میرا نام آئے گا آقا دے ہوٹ مبارک لنگے میرا نام آئے گا قربان جاواں میرے آقا نے ایک یار نو ویکھیا ساریاں دے چہرے تے نظر دوڑائی سارے صحابہ کرام تے دل دیاں تڑکنا ود گئیاں میرا نام آئے گا میرا نام آئے گا اللہ نے تمام صحابہ کرام دے چہرے نو ویکھ کے فرمایا میرا ویر علی کتھے میرا ویر علی کتھے وے کس نے آگیا محبوبہ اکھاں درد کر دیا نے اکھاں خراب نے فرمایا بلاؤ تے سینا او قربان جاواں قربان جاواں قربان جاواں بیوی بچے قربان کر دیاں زندگی قربان کر دیاں علی رضی اللہ تعالی عنہ دی جتی قاصد نے پیغام دیتا علی جی نبی پاک بلا رہے نے علی نے نہیں آکیا میری آنکھاں دکھ دیاں نے جاؤ نبی پاک نو کہو علی نے نہیں آنا حضرت علی نے آیا کیا سی نہیں جدوں پیغام دیتا نبی پاک دا نام آیا حضرت علی رضی اللہ تعالی عنہ دکھ دیاں اکھاں دے نال میرے آقا دی خدمت حاضر ہو گئے فرمایا محبوبہ حکم تے کرونا آرڈر تے کرونا کی گل فرمایا اے علی جی خیبر دا قلعہ فتح کرنا ہے اللہ اکبر اللہ فرمایا محبوبہ جویں تہاڈا آرڈر ہے پر اکھاں دکھ دیاں نے آقا فرما دینے علی جی اللہ پاک نے میرے لواج شفاواں پھر کس واسطے پائیاں نے جے تواڈیاں اکھاں نہیں ٹھیک ہونیاں اے او لابی جڑا کوڑے کنویں وچ پوے اللہ پاک مٹھا کر دوے اللہ عبداللہ بن سلام دی ٹوٹی ہڈی تے لگے اللہ پر ٹوٹی ہڈی ٹھیک ہو جائے اوہی لابی ابو بکر دی ہڈی تے لگے سب دا زہر ختم ہو جائے اوہ لابے جناب علی دیاں کج پیا اللہ پاک نے اسے وقت ہی درست کر دیتیاں کہن والا کہندہ لب لگیا پیڑاں مکیاں نے جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے اور ٹکیا ہانڈی کنال جدوں سونے پکھا نکل
نکلیاں سارے لشکیر دیاں او آ اہل حدیثانو او جائے بینتا نام لینا بڑا توالانا نبی نو نہیں مان دے نبی دیال نو نہیں مان دے میں تینو گل مک دی مکاواں جڑا میرے آقا نو نہیں ماندا انہوں میں انسان نہیں ماندا جڑا نبی دیال نو نہیں ماندا انہوں میں انسان نہیں ماندا